علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے ازدواجر دے اندر ایک حدیث پاک نو بیان فرمایا، ارشاد فرمایا آقا علیہ الصلوۃ والسلام نے کہ جڑا آدمی جناب بے نمازی ہوئے گا، نماز نہیں ادا کرے گا، رب کائنات اس کائنات دے اوپر پنج قسم دے عذابات دے اندر مبتلا فرمان گے۔ سب تو پہلے جناب اس بندے دی عمر دے اندر برکت ختم کر دیتی جائے گی، اور دوسرا عذاب وہ دے اوپر مسلط کر دیتا جائے گا جڑا آدمی بے نمازی ہوئے گا، نماز نو وقت نہیں ادا کرے گا۔ فرمایا رب کائنات اس بندے دے رزق دے اندروں بھی برکت ختم فرما دیں گے، او دے رزق دے اندر بھی برکت ختم ہو جائے گی۔ کروڑا روپے او دے کول ہوئے گا، لکھا روپے جناب او دی مٹھی دے اندر ہوئے گا، پھر بھی جناب ہائے ہائے دیاں آوازاں آن گیاں۔ لیکن فرمایا جڑا آدمی نماز پڑھنے والا ہوئے گا، او دے ہاتھ دے اندر پیسہ نہیں ہوئے گا، لیکن او دا دل بڑے سکون دے اندر ہوئے گا، او دا دل جناب بڑا مطمئن ہوئے گا۔ فرمایا جڑا آدمی نماز نہیں ادا کرے گا، رب کائنات او دے رزق دے اندر برکت نو ختم فرما دیں گے۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا جڑا آدمی جناب بے نمازی ہوئے گا، اللہ او دے چہرے دا نور ختم فرما دیں گے، او دا چہرہ بے نور کر دیتا جائے گا، کیونکہ فرمایا جڑا آدمی نماز ادا کرتا ہے او دے اوپر اللہ دی رحمت برس دی ہے، جڑا بے نمازی ہے او دے اوپر اللہ دی لعنت برس دی ہے۔ جس شخص دے اوپر اللہ دی لعنت برسے کدے جناب او چہرہ نور والا نہیں ہو سکتا، او چہرہ ہمیشہ بے نور رہ جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا آدمی جناب بے نمازی ہوئے گا، او دا کوئی نیک عمل قبول نہیں ہوئے گا، حج بھی کرے گا پھر بھی قبول نہیں ہے، زکوٰۃ بھی ادا کرے گا پھر بھی قبول نہیں ہے، صدقہ خیرات بھی کرے گا پھر بھی قبول نہیں ہے۔ فرمایا اگر بے نمازی ہوئے گا او دا کوئی عمل دنیا دے اندر قبول نہیں کیتا جائے گا۔ پنجویں نمبر تے ارشاد فرمایا جڑا آدمی جناب بے نمازی ہوئے گا، نیک لوگوں دی دعاواں دے وچوں انہوں حصہ نہیں ملے گا۔ اللہ والے بزرگ لوگ، اللہ دے ولی اولیاء اکرام صبح تہجد دے اندر اٹھن گے، یا اللہ لوگوں دے اوپر تکلیفاں نو ختم فرما۔ سب لوگوں دی تکلیفاں ختم ہون گیاں، بے نمازیاں نو او دے اندروں نکال دیتا جائے گا، یا اللہ لوگاں نو رزق حلال عطا فرما۔ سب لوگاں نو رزق حلال ملے گا، بے نمازیاں نو او دے اندروں نکال دیتا جائے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جڑا آدمی بے نمازی ہوئے گا، دنیا کے اندر 5 قسم دے عذاب دے اوپر مسلط کر دیتے جان گے۔ پھر ارشاد فرمایا جڑا آدمی بے نمازی ہوئے گا، مرد وقت اللہ کریم اس بندے دے اوپر 3 قسم دے عذاب مسلط فرما دیں گے۔ 3 قسم دے عذابات دے اندر جناب اس نو مشغول کر دیتا جائے گا، مبتلا اس بندے نو کر دیتا جائے گا۔ پہلا عذاب ہوئے گا، فرمایا او آدمی بھوک دے نال مرے گا، بھوکا مر جائے گا، ساری کائنات دے کھانے سامنے لا کر کے رکھ دے ہو پھر بھی جناب او دا پیٹ نہیں بھرے گا۔ دوسرا عذاب او دے اوپر مسلط کیتا جائے گا جڑا آدمی بے نمازی ہوئے گا، پیاسا مر جائے گا، 7 سمندر بھی اس نو پلا دیتے جان، فرمایا پھر بھی او دی پیاس نہیں بجھے گی۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا جڑا آدمی بے نمازی ہوئے گا او دی جناب موت دے وقت وہ بندہ چن چن کے مرے گا، ذلیل و خوار ہو کر کے مرے گا، اپنی ایڑیاں رگڑ رگڑ کے مرے گا۔ لیکن فرمایا جڑا آدمی نمازی ہوئے گا، نماز والا آدمی جدوں مر جائے گا، فرمایا او دی پیشانی دے اندروں بھی نور نکلے گا، وضو والے اعضاء دے اندروں بھی نور نکلے گا۔ فرمایا جس وقت نمازی آدمی دی فرشتے روح قبض کر لین گے، ایویں روح قبض کرن گے جویں مکھن دے اندروں بال نکالے آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اس دواجر دے اندر، علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا جڑا آدمی جناب بے نمازی ہوئے گا، قبر دے اندر 3 قسم دے عذاب دے اوپر مسلط کر دیتے جان گے۔ پہلا عذاب ہوئے گا، قبر اس آدمی دے اوپر تنگ کر دیتی جائے گی، پسلیاں ایک دوسرے دے اندر اس طرح گھس جان گیاں، اس آدمی دی جناب چیخو پکار کوئی سنن والا نہیں ہوئے گا۔ فرمایا دوسرا عذاب اس آدمی دے اوپر اللہ کریم مسلط فرمان گے کہ رب کائنات اس دی قبر نو اگ دے نال بھر دیں گے۔ تیسرا عذاب دے اوپر مسلط کر دیتا جائے گا،
فرمایا او دی قبر دے اندر ایک سب مسلط کر دیتا جائے گا. جس وقت جناب ایک مرتبہ سب ڈنگ لگائے گا انسان جناب زمین دے اندر 70 ہاتھ دنس جائے گا. ایک روایت دے اندر فرمایا زمین دی تہ تک چلا جائے گا. رب کائنات اپنی قدرت دے نال پھر اس بندے نو باہر نکال دیں گے. پھر جناب سب دوبارہ ڈنگ مارے گا. اگ والا عذاب بھی ہوئے گا, قبر بھی ہو دی اوپر تنگ ہو جائے گی. فرمایا اس تو بڑا عذاب سب بھی ہو دی اوپر مسلط کر دیتے جائیں گے. لیکن فرمایا جڑا آدمی اس کائنات کے اندر نمازی ہوئے گا, نماز پڑھنے والا آدمی, فرمایا جس وقت قبر دے اندر جائے گا رب کائنات ارشاد فرمان گے اے جڑا آنے والا آدمی ہے اے کوئی عام آدمی نہیں, اے تو میرا محبوب تے میرے محبوب دی سنت تے عمل کرنے والا ہے. اے دے اوپر جناب قبر نو تنگ نہیں کیتا جائے گا, قبر بھی حد نگاہ کشادہ کر دیتی جائے گی. پھر اللہ دی طرفوں اعلان ہوئے گا اس آدمی دی قبر دا تعلق جنت دے نال بنا دیو, جنت دی کھڑکیاں کھول دیو تاکہ جنت دیاں ٹھنڈیاں ہواواں بھی آن تو جنت دیاں خوشبوواں بھی قبر دے اندر آ جان. اور آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا آدمی بے نمازی ہوئے گا محشر والے دن 3 قسم دے عذاب دے اندر اس کو مسلط کیتا جائے گا. پہلا عذاب او دے اوپر ہوئے گا کہ رب کائنات اس آدمی دے نال بڑے غصے دے نال پیش آنے, بڑے غصے دے نال پیش آنے. اور دوسرا عذاب فرمایا کہ اس آدمی دا حساب انتہائی سختی دے نال کیتا جائے گا. اور تیسرے نمبر تے ارشاد فرمایا کہ محشر والے دن اس آدمی نو پھر اس عذاب دے اندر مسلط کیتا جائے گا کہ رب کائنات اعلان فرمان گے اٹھاؤ اس بے نمازی نو, اٹھا کر کے جہنم دے اندر اوندھے منہ گرا دے. فرمایا دوزخ دے اندر اس آدمی نو ڈال دیتا جائے گا. دنیا دے اندر بھی تکالیف, مرد وقت بھی مصیبت دے اندر, قبر دے اندر بھی عذابات, محشر دے اندر بھی ذلت. فرمایا اس ساری دی ساری ذلت, سارے دے سارے عذابات, ساری دی ساری تنگیاں صرف اور صرف بے نمازی دے اوپر ہے.